ویلا دور نہیں بندہ روندا ہویا مسجد امام کو لاوے گا کاری جی مولوی جی اعلان تا کر دے وہ ہویا کیوں رونا کیوں ہے کہے گا میرا باپ ٹر گیا کوئی آکھے گا میرا ویر ٹر گیا کوئی آکھے گا میری ماں ٹر گئی ہے آخرکار ساڈے بھی اعلان گونجنے نے میرا بھی ہونا ہے تہاڈا بھی ہونا ہے آخرکار مسجد دے سپیکر گونجنے نے حضرات اج فلانا نہیں جے رہ گیا اج فلانا دنیا تو ٹر گیا جے اینے بجے جنازہ پڑھیا جاوے گا پھر ایتھے تے خان صاحب چودھری صاحب سید صاحب نام یہ لقب لگائے جاتے ہیں بڑے بڑے نام نے پر روح نکلن دی دیر تیرا نام کسے نہیں لینا تینوں مردہ کہہ کے پکاریا جانا موقع تیرا نام چھن جاوے گا تیرا نام ختم ہو جاوے گا مردیاں دی لسٹ دے اندر تیرا نام آ جاوے گا ایسی زندگی نہ گزاری کہ تو دنیا تو جاوے تے لوکی آخر چنگا ہویا مگروں لے گیا انہیں بھی دھرتی دے اتے جینا حرام کر چھوڑیا سی ایسی زندگی نہ گزاری کہ تیرے مرن دا سن کے زمانہ خوشی مناوے آکے چنگا ہویا ہے انہوں آج نہیں پہلے دا مر جانا چاہیے دا سی بہت اچھا ہو گیا ہے شکر کرنے مالکہ ٹر گیا ہے سجنہ ایسی زندگی نہ گزاری بزرگ فرماتے نے زندگی ایسی گزاری تیرے جان دا سن کے ہر اکھ بھی تو یہاں سیا جاوے ہر زبان آکے مالکہ بندہ بڑا نیک سی دنیا یوتے اے دنیا یوتے رکھ فقیرہ ایسا بہن کھلون تو ہوئے تے حسن لوکی نہ ہوئے تے رونے میاں صاحب نے فرمایا ہڈیاں کمبن تے گوڑے کھڑکن نکل گیا گب تیرا اج بھی بدیاں باز نہ آیا واہ واہ مرد دلیرا سے جوڑ سنگت دے ڈٹھے تے آخر وتھا پیاں جنہ باجو ایک پل نے سی جاندہ شکلاں یاد نہ رہیاں آؤ رب کو لوں ڈر جائیے ساڑیاں جنابیاں چڑیاں داڑیاں یا آگئیں نے ظلم کر دیاں شیرے تے سیاں پہ گئیاں نے ظلم کر دیاں کمرہ چک گئیاں نے درنوں یا بازار ہو گیا لیکن ظلم تو بعد نہیں آدے جناب اللہ سانو دسنوں نہیں دستی کوئی چیز نہیں پھر بھی ظلم کرن تو بعد نہیں آدے ساڑی تے حالت ہے بے سانو کوئی چیز نہ بھی لبے لیکن ظالم نہیں ہو گیا پٹھے مشورے دین تو بعد نہیں آدے ماں باپ دے بچے نو بگار چھوڑے آئی اپنی انگلہ تے کسے دے بالا نو نچا دینے اویخ تیرے چاچے تیرے نل آ کیتا اویخ تیرے بابے تیرے نل آ کیتا تو بدلہ کیوں نہیں لیندہ اپنے باپ دا بدلہ کیوں نہیں لیندہ اپنی ماں دا بدلہ کیوں نہیں لیندہ رفتہ رفتہ لوکاں دیاں عمرہ نو خراب کر دے جا رہے ہیں لوکاں دے بچے نو تباہ کر دے جا رہے ہیں کوئی کسے دے بچے نو سگرٹ تے لگا رہے ہیں کوئی کسے دے بچے نو نشے تے لگا رہے ہیں کوئی کسے دے بچے نو چوری تے لگا رہے ہیں کوئی کیڑا ظلم کردہ ہے کوئی کیڑا ظلم کردہ ہے یاد رکھ لے جب مالک نے پڑھنا ہے رب دا قرآن بولے رب نے فرمایا جو مرضی کر لے انہا بطش ربک لشدید فرمایا تیرے رب دی پکڑ بڑی ڈاڈی ہے تیرے رب دی پکڑ بڑی سخت ہے مالکہ ہن کی کریے اسی تے بڑے ظلم کر بیٹھے ہیں بڑیاں غلطیاں کر بیٹھے ہیں بڑیاں خطائیاں کر بیٹھے ہیں کریے تے کی کریے فرمایا کرنا کی ہے موقع تو فائدہ اٹھا لے اپنے گناہاں نو سامنے رکھ لے ایک باری میری بارگاہ دے اندر عرض کر دے رحمت دا ایک باری کہہ دے رحمت دا دریا الہی
ہر دم وگدا تیرا یہ ایک قطرہ بخشے مینوں کم بن جا